سیدہ دے در تے بیٹھ گیا چوریا کے سیدہ دے در تے بیٹھ گیا خالقہ سا لے کے آیا پر کے لے پر پر کے لے پر پر کے لے پر پر کے لے گیا چوریا کے سیدہ در تے بیٹھ گیا چوریا کے سیدہ در تے بیٹھ گیا سیدہ جس رو دعا دے وے او خاص دے وے او خاص جس رو آخری غازی عباس غازی عباس دنیا جس رو آخری غازی عباس غازی عباس بازو علم نہیں پھر ہی چھڑیا نہ کٹ گئے بازو نہیں پھر بھی چھڑیا نہ کٹ گئے پالو علم نہیں پھر بھی چھڑیا اج وفا اج وفا اج وفا اج وفا پھرتی یہ غازی جگ نو کہہ گیا مولا وادی عباس الوداع مولا غازی عباس مولا غازی عباس الوداع مولا غازی عباس خالی چولی لے کے آیا شہزاد پر کے لے گیا اب یہ لے وہ نہیں ہے جس لے میں آپ نے بات کی ہے میری لے ہی اور ہے ہاں جی میں نے لے وہ سیکھی ہے جو جوریا کے خالی شہزاد نہیں جو جوریا کے سیدہ دے در تے بیٹھ گیا واہ واہ بہت خوب وارث ستہیر زہرا وارث ستہیر زہرا جان سروردی او جان سروردی جان سروردی او جان سروردی والدہ حسنین دی تیشان حیدر دی موشان حیدر دی کٹ گئے پانو علم نہیں جان سرور دی او نہیں ٹک دا قدیوی کس مقام تے نہ او نہیں ٹک دا قدیوی کس مقام تے سے تطہیر زہرا وارث تطہیر زہرا وارث تطہیر زہرا جان سروردی او جان سروردی وارث تطہیر زہرا جان سروردی او جان سروردی حسنین دیتے شان حیدر دی او شان حیدر دی او نہیں دکھتا قدیم کس مقام تے نا او نہیں دکھتا قدیم کس مقام تے کس مقام کس مقام کس مقام کس مقام کس مقام کس مقام تے چیرہ او دے دانا دے قدمہ چڑے گیا چیرہ او دے دانا دے قدمہ چڑے گیا
पर के ले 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 जो जो भी आगे सही सदत डरते वे पर के ले पढ़ा लिखा हूँ मुझे थोड़ा सा अशार के बारे में इल्म है मैं बड़ी एहतियात करता हूँ ये लफ्ज जो है ना वो मैं